الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ۔ اج نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا ایک عظیم معجزہ ذکر کرنا لے جڑا سن کے تھوڑا ایمان تازہ ہو جائے گا۔ اللہ تعالیٰ اپنے محبوب نو اس طرح دے جڑا ہزار معجزے اللہ تعالیٰ نے عطا فرمائے تے اللہ تعالیٰ نے جڑا حکم صادی فرمایا کہ تمام جتنی بھی چیزیں نے وہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم کا میرے حکم نال اطاعت کرنا۔ تے حضرت جابر بن رضی اللہ عنہ فرماتے ہیں دوران سفر میں نبی کریم صلی اللہ علیہ وسلم سے کول سی تے تھوڑی دور تے ایک درخت سی تے آپ صلی اللہ علیہ وسلم اس درخت نو اشارہ فرمان تو بعد وہ درخت جڑا آپ صلی اللہ علیہ وسلم دی حکم دی تعمیل کرتے ہوئے آپ دے کول آ جاندا ہے تے اطاعت دے وچ جھک جاندا ہے تے ذرا سوچو سی انسان ہو کے نبی کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان علی شان نشان دے جڑا او نبی ہے جدی دی ضرورت ہے تے اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم ساڈے تے رحمتاں نے ساڈے تے انہاں دا کرم ہے۔ اسی انسان ہو کے بھی جڑا نہیں جھکدے اسی پھر بھی پنج ٹائم اللہ تعالیٰ سانوں یاد کردا ہے تے اسی نہیں جھکدے۔ انسان نوں چاہیدا ہے کہ اسی جڑا نیویاں ہو جائیے تے نیویاں ہوئی گل بنتی ہے تے آپ سرکار فرماندے نے اونچا نام درایو غازی تے جلے دے وچ سڑے نیواں ہو کے او لنگ محمد تو لنگ جا سے اوڑے عظیم معجزہ بھی ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم تے حضرت عمر بن حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہ بیان فرماتے ہیں ایک یہ بھی معجزہ ہے ایک شخص نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت وچ حاضر ہویا کہ حاضر ہو کے نبی کریم صلی اللہ علیہ وسلم سوال کرتا ہے کہ کہتا ہے یا نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک درخت نو بلاؤ تے آپ صلی اللہ علیہ وسلم دے کول جڑا ایک درخت نو آپ اشارہ فرماتے ہیں آپ دے حکم دی تعمیر کردا ہے آپ دے کول چلانا ہے جو کہ کہندا یا نبی کریم صلی اللہ علیہ وسلم جڑا نبی نو بلایا تے اللہ تعالیٰ نے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے ہزار معجزے عطا فرمائے۔ انہیں کلمہ پڑھ لیا تے کلمہ پڑھ کے مسلمان ہو گیا تے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی خدمت گزاری کردا ہے۔ میلاد کا مقصد ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کی سیرت مبارکہ اور آپ کی معجزات کا ذکر کیتا جائے اور آپ کی ولادت کا شہادت جڑا نا 12 ربیع الاول ماہ دا جڑا نا اس دے اوتے اتفاق بھی ہے تے آپ جنت دا باوفر سرکار فرماندے نے اللہ اللہ چمبے دی بوٹی مرشد من میرے وچ لائی او نبی ازبات دا پانی ملیا تینج لگے جویں ہر جائی اندر بوٹی او مشک مچایا تے جان بھولن دے آئی لونو دے مڈ لگ لگ چشمے تے ایک کھولا ایک کجاں مرشد دا دیدار ہو او مینوں لکھ کروڑاں ہزار